سگریٹ لین گیا، لئی چاہ پینی سی۔ میں چوکھا پندھ نکل گیا، بابا ادھا کو میل۔ اوہ جدوں پچھاں لگا، میں کہیا، اوہ گلی اینوں لمی جاندی پئی۔ توں کہہ لگ جا۔ تے اوہ کہندا، کتھے کر کے آیا؟ میں کہیا، بابا جی، ایتھے پیپل ہیگا وڈا۔ اوہ کہندا، اوہ ٹھگاں دی بستی، کبھی ٹھگاں دی بستی جانا جیہڑی شیر لگ۔ آہ بنائی نیں نا منٹو پارک۔ ایہنوں پہلے کہندے سن یادگاری۔ ایہدے اندر ساری جگہ ویہلی ہوندی سی۔ بادشاہی مسجد اے، بادشاہی مسجد ایہدے اندر 12 دری اے۔ ایہدے بڑے بڑے مشاعرے کرن والے، بڑے بڑے گل کرن والے، بڑے بڑے بڈھے بندے، پرانے بندے، ملنگ بندے، ہن ایہناں نے بند کر دتا۔ اوتھے ہر قسم دی بندے نے گل کیتی جاندی سی۔ بڈھے بڈھے بندے جو شہر دے دوروں نیڑے، اودوں پولیس وی عام نہیں سی پھڑدی تے اوہ لوک گل سناندے سن تے مزہ آ جاندا سی۔ شعر و شاعری ہوندی سی، اگلی گل ہوندی سی۔ ہن سارا نظام ختم ہو گیا۔ اوہدے بڑے بڑے عمر رسیدہ بندے بہندے سی۔ ہیں؟ کیہڑی جگہ تے؟ بادشاہ مسجد نہیں؟ نہیں، نہیں، اوہ جی بادشاہ مسجد اوہدی گراؤنڈ سی، اوہدے اندر 12 دری بنی جتھے علامہ اقبال دفنایا، بادشاہ مسجد دے گیٹ دے اگے۔ اچھا، بادشاہ مسجد۔ ایہہ جدوں دی ایہناں نے بنایا نا یادگار دوبارہ، نویاں گراؤنڈاں، ود شناختی کارڈ نوں اندر نہیں جان دیندے ہن۔ اوس ٹائم سڑک چلدی سی اوہدے نال، قلعے دے نال۔ عام لوکی جتھے مرضی، بزرگ، وڈیرے، فقیر، درویش، بہت بے شمار ہوئے۔ سمجھنا؟ پر ہن اوتھے اوہناں نے ساری پابندی کر دتی، بندہ نہیں وڑن دیندے۔ یار، بچپن چ وی جاندے رہے آں۔ جیہڑے پنڈاں دے بندے، اوہناں نوں نہیں پتا، اسیں شہر دے رہن والے آں۔ اودوں اوتھے چلے جائیدے نکے، اودوں لوکاں نوں شوق ہی ہوندا سی، چڑیا گھر ویکھ، اوہ ویکھ، قلعہ ویکھ۔ ہن اوہ سارا شوق۔ اودوں اسیں مزنگ رہندے سی۔ تے جیہڑا شہر دا علاقہ سی، ایہہ لاہور جیہڑا اے، اندر اندر ہی اے۔ ایہہ جگہ جتھے اسیں بیٹھے آں، اج جنگل سی۔ اوہ کھاڑا ہیگا یادگار دے نال۔ اک جاڑے پہلواناں دا موہنی روڈ اے، ایہہ وکھرے آ، شاہیے دا وکھرا آ۔ آ ہن نواں فیر شروع کر۔ قبراں بادشاہ مسجد دے نال اک وکھرا ڈیرا اے، جیہڑا موہنی روڈ تے اوہ وکھرا اے۔ تے ڈیرے دی کوئی خاص بیٹھک دی کوئی تہانوں گل یاد ہووے؟ خاص اوہدی اینا اسیں دلچسپی تے نہیں لئی، پر بڑے بڑے پہلوان، بڑے بڑے زور کرن والے لوک جیہڑے نیں، اوہ شام نوں۔ میں سنیا کہ اودوں لوک اس طرح کردے سی کہ اگر 50، 30 بابے بیٹھے نیں تے آہندے سی کہ جیہنوں گل نہیں نا آندی، اوہ وچ نہ بہوے۔ اوہ نہ وچ بہوے تے یا اگر بہہ گیا تے اوہنوں کہہ گل سنا۔ چپ کر کے بیٹھا رہنا۔ ہاں، تے اوہنوں کہندے گل سنا، نہیں تے وچ ساڈے نہ بہہ، پراں ہو جا۔ ہاں، تے ہن اوہ سارا نظام ہی پرانا ختم ہو گیا سارا۔ پرانے نظام نوں یاد کر۔ وی ہن اوہ یادگار اوتھے ہن بہن ہی نہیں دیندے، ہن اوہ سمجھدے وی ایہہ ہر قسم دی گل سنا رہے۔ ہن ایہہ دیکھو نا، ایہہ بابا اے، ایہہ ویکھن چ جھگا جیہا لگدا اے، پر ایہہ پرانا بندہ دین دے متعلق وی سمجھدا اے، سارے نظام نوں سمجھدا اے۔ ہاں، آئی سمجھ گل؟ ہن جیہڑے اج کل دے بندے نیں، ایہناں نوں ایہناں گلاں دا